السلام علیکم۔ ہاں، کی حال ہے؟ بڑی پریشانی نال ہے۔ کنیاں پیالیاں پیتیاں؟ صحیح صحیح دسیں ایمانداری نال چاہ دیاں۔ بانگے ہی پینے کو 20 ہو گئی۔ 20 پیالیاں؟ ایہہ بندہ جی 20 پیالیاں پی گیا چاہ دیاں۔ ٹکا دے۔ دودھ پتی تیز لانا مٹھی؟ اگاں نیڑے ہو جا۔ دودھ پتی تیز لانا مٹھی؟ کہ دودھ تاں پاندا ہی نہیں ہے۔ اوہ پا لیا کر، بندہ بیمار ہو جاندا۔ ہور کوئی نویں تازی؟ پٹھے کیویں آپ بیجے نیں؟ تیرے کول دو کم پاروں میں آیا۔ اک تاں پچھ پیندی بھئی توڑی اپنے کول ہے معلوم؟ لو جی، تیرے بھرا نے آکھیا بھئی اوہدے کولے پئی اے۔ تھوڑا جیہا اچی بول، سنگدا کیوں، جنانی اے۔ اوہنے ہن میں فون کیتا اوہنوں، آہندا ساڈا آ جا۔ تے میں لے دینا اوہدے کول۔ اوہ آپ گھر اوہدے پئی ہووے۔ لو جی، مینوں فیر اوہنے ایویں پندھ پایا۔ چلو آپاں فون کر دے۔ ایہہ جی بندے کول توڑی لین آیا تے ایہدے بھائی نے آکھیا بھئی پئی اے تے ہن ایہہ آہندا میں تاں ٹپا لنگھا دتی۔ چلو دوبارہ پچھنے ایہدے بھائی توں۔ تے پٹھے کی ریٹ لاویں گا؟ ہیں؟ آہ پٹھے 500 نوں؟ چنگے پٹھے نیں جناب، ادھر۔ ہیلو، او بنا پٹرول توں۔ ایہہ تاں آہندا ہے ہی کوئی نہیں پٹھے، توڑی مک گئی میری۔ ایہنوں تاں پچھ یار، چنگا بندہ، میں تاں چنگا پندھ پایا۔ پچھنا سی، اوہ تینوں دستی سی۔ اے سفارش لوا یار، خدا من دے توڑی یار، مال بھکھا مری جاندا، چنگے بندے جے۔ توں گھرے؟ چلو ٹھیک ہے، میں آنا فیر۔ ہاں۔ لو جی، آپاں نوں ہن توڑی لبھ گئی ایہنے دوسرے بھائی کولوں۔ ہن آپاں اوہدے کولے چلنے آں۔ تے ایہنے ماشاءاللہ حقی رکھی ہوئی سپیشل، نال ہی رات تے وچ ایہنے اگ پائی ہوئی ہے ایہدی گوہیاں دی۔ کسے دی ٹاہلی گڑکا لیا کر سارے نے۔ گوہیاں دی بنڈ ماری رکھ۔ لو جی، ایہہ بندہ ہن پٹھے وڈھن لگ پیا تے آپاں کدے حقہ پیتا نہیں ہے۔ آپاں ایہدے خلاف ہاں تے آپاں ایہنوں ایتھے رکھ دینے آں۔ توڑی اوہنے اج توڑ کے دینی ہے۔ اچھا۔ ہور گھر نوں۔ صحیح۔ تے ریٹ شیٹ کی ہے، مینوں دس دے، توں محبت محبت بندہ کرا لیندا ہے۔ ایہدا، پٹھیاں دا؟ ہاں، نہیں نہیں، توڑی دا۔ پٹھے تاں لاں گا جے توں مینوں صحیح ریٹ لاویں گا تاں۔ ریٹ توں پٹھے ویکھیں گا، آکھیں گا چنگے نیں، ہتھ لان۔ کھلے کیہڑی جگہ نیں؟ اوہ پتہ نہیں کدے چ لبھ گیا۔ اوہ شونے دے نال والا قلعہ؟ ہاں، اوہ لبھ گیا۔ اوہ قلعے دے، اوہ ادھرلا وگھا اوندا ہے، ادھرلا تیرا تے اوہلا میرا ہے۔ اچھا، ادھرلا چڑھدے والا تیرا تے لہندے والا اوندا ہے۔ اوہ تاں یار اوندے بوٹی بڑی ہے۔ اک بوٹی تے اک پتھر۔ آہ پٹھے تاں ہولے نیں اوہ۔ ایہہ بندہ آکھی جاندا ہے بھئی بوٹی دا نا پٹھیاں چ اک پتر ہی کونی۔ کونی دا۔ ہیں، پکی گل ہے؟ پکی، دیکھ یار۔ برسیم ہے۔ جمع پٹھے جے نیں، پر اوہ چنگے نیں، پٹھے جے نیں۔ چنگے نیں، ہیں؟ تے سنا فیر، اوہ جیہڑا بیج آہندے نیں، اوہ نرمے والا جیہنوں سپرے ہی نہیں ہوندی، لئی پھرنا کہ لنگھا ٹپا دتا؟ ہیں؟ اوہ ہے ہی نہیں۔ اوہ ہے ہی نہیں۔ ایہدے کول بی وی سی نا نرمے دا، تے آہندا اوہ بغیر سپرے توں ہی تیار ہو جاندا، تے میں چلو اوہ بی we لے لئیے تھوڑا جیہا، 5-7 کلو ایہدے۔ تے ایہہ بندہ بڑا سیاستدان ہے۔ ایہہ رہندا ٹبیاں شبیاں چ، اگر ایہہ شہر شہر چ ہوندا نا تے ہن ایہنوں امریکہ والے چک لیاون۔ ایہہ بڑا ہوشیار بندہ تے بڑا تیز بندہ، ویکھن چ وی معصوم جیہا لگدا ہے، چونا بڑا لاندا ہے۔ اچھا، ہن پٹھے صحیح صحیح دس مینوں یار، میں صحیح ریٹ لینے نیں، مذاق نہیں کیتی جانا۔ اوہ وکی تاں مینوں وی جاندے نیں، وکی جاندے نیں تے میں لین آیا کھلا۔ ویکھیا جا۔ ہیں؟ توں پٹھے ویکھ کے جائیں گا، توں ہتھ لا لیں گا، میرے کول آونا۔ ایہدی بنڈ ماریا کر، سادے نہیں بنھ لیا کر۔ ساری لویڑدا پھرنا، ایں بنھیا کر۔ آکھیں ہن نبڑ جاوے۔ چلو میں نا اوہنوں مارنا نظر۔ آج بارش آون تے میں دس دیں تاں فوجی آونا ہے گا اوہ۔ کیہڑا بندہ؟ بشیر۔ آہ بشیر فوجی۔ اچھا، اچھا۔ چلو میں ویکھنا سادے نے، جے توں صحیح صحیح ریٹ لاویں گا۔ تے ایہہ جی آپاں نوں ایہدے کولوں توڑی نہیں لبھی تے ایہدا بھرا ہے سادے نے، اوہ وڈا ہے نا شاہ رسول تیرے توں؟ چھوٹا ہے۔ ایہہ غلام رسول ہے تے اوہ شاہ رسول ہے۔ تے اوہدے کولے چلنے آں تے اوہ اس توں وی وڈا سیاستدان ہے۔ اوہدا جیہڑا موٹر سائیکل ہے نا، اوہ آہندا میں 1 لیٹر پوا لواں نا تے تے میں بھل جانا بھئی کدوں پوایا اے۔ پتہ نہیں اوہنے موٹر سائیکل لیاندا کتھوں، کوئی سمجھ توں گل باہر اے۔ اوہدے نال تہاڈی ملاقات کرانے آں تے چلنے آں۔ ہاں؟ 10 مرلے لے لاں گے۔ ہاں۔ کیوں؟ اوہ مڑ فیر اوہنوں وی دے دیاں گے، پٹھے دے گا چار۔ نہیں، نہیں، اپنی اینی گنجائش کوئی نہیں۔ یا تاں نرمیاں دی ادھار کر لے۔ کیوں اوئے؟ ادھار والا تاں گل کوئی نہیں۔ ادھار تے دے دے ہاں پٹھے وگھا۔ جا فیر، کڈھ تے کڑاکا۔ مینوں ضرورت کوئی نہیں وگھے دی، پر ادھار تے دینا تے پیسے میں تینوں قسطاں نال دینے نیں۔ ایہہ تاں دینی نا، میں بجلی لاؤنی۔ بجلی لگ نہیں گئی؟ لگ گئی اے تار۔ ایہناں دے ماشاءاللہ بجلی وی آئی آ پچھلے، یعنی کہ ہو گیا 7-8 دن، چالو کر دتی۔ ساری بستی چالو، میں یار تار ہی نہیں لیاندی۔ ہاں، ایہہ ساری بستی چالو ہو گئی تے وچارہ آہندا میں یعنی کہ تار نہیں لیاندی۔ چلو اللہ ایہنوں ہمت دے گا انشاءاللہ، دعا کرنے آں۔ تے اللہ اگے دعا کرنے بھئی اللہ پاک بھائی دے مال و اولاد اندر برکت پاوے تے ایہدی روزی اندر وی برکت پاوے۔ چلنے آں آپاں ہن ایہدے بھائی کولے تے اوہدے نال تہاڈی ملاقات کرانے آں، نالے اوہدا تہانوں موٹر سائیکل وکھانے آں بنا پٹرول توں۔ چنگا فیر، بڑی مہربانی۔